سارے سنن والے دوستاں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ ایہہ داستان شہزادی ملوک دا دوجا حصہ پیش کیتا جا رہیا اے۔ جتھوں پہلا حصہ چھڈیا سی، اوتھوں ای جناب دی خدمت وچ دوجا حصہ پیش کر رہے آں۔ ملوک شہزادی نوں لے کے کھڑک پہاڑ دے پچھے لک جاندا اے تے بادشاہ اوہناں نوں لبھدا لبھدا تھک ہار کے واپس آ جاندا اے۔ آتے ملوک شہزادی نوں لے کے جنگل وچ نسا جاندا اے تے اگوں اک شہزادہ آ رہیا اے جیہدا ناں تیمور سی۔ اوہ اپنے گھوڑے اتے بیٹھا شکار کھیڈدا کھیڈدا اودھروں لنگھدا اے۔ اوہنے ویکھیا اک شہزادی شادی والے کپڑیاں دے وچ، ہیرے موتی لال جواہر کپڑیاں تے لگے نیں، اک جالی جیہدے میلے کچیلے کپڑے نیں، اوہدے نال بھجی جا رہی اے۔ اوہ شہزادے نے اوہناں نوں پچھیا، تسیں کون او تے کتھے بھجے جاندے او؟ شہزادی کہن لگی، میں کھڑک پہاڑ دے بادشاہ دی بیٹی آں، میرا ناں شہزادی اے تے ایہدا ناں ملوک اے۔ میں ایہدے نال پیار کرنی آں۔ میرا ظالم باپ ایہدا دشمن اے، اس لئی میری شادی کسے ہور نال کرن لگا سی تے میں ملوک نال شادی کرنا چاہنی آں۔ اوہ شہزادہ کوہ چون دے بادشاہ دا پتر سی۔ اوہدے باپ تے کھڑک پہاڑ دے بادشاہ دی پرانی دشمنی سی۔ شہزادے سوچیا بھئی کھڑک پہاڑ دے بادشاہ کولوں بدلہ لین واسطے بڑا چنگا موقع ملیا اے۔ ملوک تے شہزادی نوں اپنے باپ کول لے جاندا اے۔ کوہ چون دا بادشاہ لڑکی کولوں پچھدا اے تے شہزادی اوہنوں سارا واقعہ دسدی اے تے اوہ کیویں دسدی اے، شاعر نذیر سلطانی لکھدا اے، صادق بھٹی پیش کردا اے تے اوہ کی کہندی اے۔ میں ملوک نوں پیار ہاں کردی، باپ نئیں مندا میرا۔ ایسے لئی تے نس کے آ گئے، فوجاں پایا گھیرا۔ اوتھوں کڈھ لیایا شاہ سانوں پتر تیرا۔ اسیں معصوم تے عاشق دوویں کرنے آں ترلا تیرا۔ شادی توں کروا دے ساڈی، تیرا شان ودھیرا۔ مینوں باجھ ملوک تے لگدا ہر تھاں پیا ہنیرا۔ کہن لگا اوہ بادشاہ، بچہ کر نہ فکر توں بھورا۔ میں وی جاندا باپ تیرے نوں، بڑا اے گرمی خورا۔ شادی میں کرواواں تیری، کراں میں ہتھیں ٹورا۔ تیرے سر تے بیٹھا واں میں، تینوں کاہدا اے جھورا۔ کوہ چون دے بادشاہ نے ملوک تے شہزادی دی شادی کروا دتی تے اوہ اپنے قاصد نوں کہندا، جا کھڑک پہاڑ دے بادشاہ نوں میرا پیغام دے، آکھ جا کے تیری دھی تے جوائی میرے کول نیں، جے توں ایہناں نوں حاصل کرنا چاہنا ایں، میری بادشاہی دا کھوہیا حصہ مینوں واپس کر دے۔ تے قاصد رقعہ لے کے جاندا اے۔ رقعہ پڑھ کے کھڑک پہاڑ دا بادشاہ غصے نال لال پیلا ہو جاندا اے۔ تے کوہ چون دے بادشاہ نوں اک خط لکھدا اے تے اوہ کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے تے اوہ کی لکھدا اے۔ پڑھ کے خط کوہ چون دے شاہ دا غصے دے وچ آیا۔ دیواں تینوں کھوہیا حصہ، کی توں ایہہ فرمایا۔ کر کے شادی ایہناں دی توں کی ایہہ ظلم کمایا۔ کر تیاری جنگ دی شاہا، میں فوجاں لے کے آیا۔ خط دے وچ لکھیا، ملوک تے شہزادی نوں میرے حوالے کر دے، نئیں تے جنگ دی تیاری کر لے۔ آتے قاصد خط لے کے واپس جاندا اے تے کوہ چون دے بادشاہ نوں جا کے خط دیندا اے۔ کوہ چون دا بادشاہ اوہنوں کی جواب دیندا اے؟ کہندا توں ایں ظالم بھاری، میں نئیں تیتھوں ڈردا۔ جے توں ایڈا چنگا ہوندا، نکاح دوواں دا کردا۔ عشق کماون والیاں دے دا، میں تے تیری دھی دا بادشاہ رکھ لیا ای پردہ۔ او تیرے ورگا ظالم ہوندا، سر قلم چا کردا۔ دے کے ہتھیں ٹور ایہناں نوں، جو تیتھوں ایہہ سردا۔ اینیاں گلاں ہو رہیاں نیں، اودھروں کھڑک پہاڑ دا بادشاہ اپنیاں فوجاں لے کے چڑھائی کر دیندا اے تے اودھروں کوہ چون دا بادشاہ اپنیاں فوجاں لے کے اوہ وی میدان وچ آ جاندا اے۔ تے سیانے کہندے نیں، لڑنا ہووے تے آپ پچھے بھج کے نہ کدی جائیے، آؤن والے دا انتظار کریے۔ اس طرح آؤن والیاں فوجاں دی ہمت ٹٹ جاندی اے تے تازہ فوجاں اوہناں اتے چڑھائی کر دیندیاں نیں۔ تے اوتھے وی انج ای ہویا، کوہ چون دیاں فوجاں کھڑک پہاڑ دیاں فوجاں نوں بھجا دیندیاں نیں۔ تے کوہ چون دا بادشاہ کھڑک پہاڑ دے بادشاہ نوں قید کر لیندا اے۔ تے کوہ چون دا بادشاہ اپنے سپاہیاں نوں کہندا اے، ایہنوں میرے پیش کرو۔ آ تے سپاہی کھڑک پہاڑ دے بادشاہ نوں کوہ چون دے بادشاہ اگے پیش کردے نیں۔ کوہ چون دا بادشاہ کھڑک پہاڑ دے بادشاہ دا سر لاہن دا حکم دے دیندا اے۔ کھڑک پہاڑ دے بادشاہ دی دھی شہزادی کوہ چون دے بادشاہ اگے اک ہاڑا کردی، جو کیویں کردی اے؟ پیریں پے کے شہزادی نے شاہ نوں عرض سنائی، میں ملوک دی خاطر عرشوں دھرتی اتے آئی۔ میرا ملوک تے میں ایہدی جوڑی رب رلائی۔ تیرے اتے اعتبار میں کیتا، محل تیرے وچ آئی۔ بھاویں ظالم اے باپ میرا تے میں ایہدی آں جائی۔ چھڈ دے میرا باپ اے شاہ، پا میرے گل پھاہی۔ جے توں بابل میرا بن کے شادی اے کرائی، دے دے باپ میرے دی شاہی، نالے چھڈ سپاہی۔ کوہ چون دا بادشاہ بڑا رحم دل سی۔ اوہنے شہزادی دی گل سن کے کھڑک پہاڑ دی بادشاہی اوہدے حوالے کر دتی۔ ایہہ سارا کجھ ویکھ کے کھڑک پہاڑ دا بادشاہ بڑا شرمندہ ہویا تے اوہنے شہزادی تے ملوک نوں سینے نال لا لیا، اوہناں نوں اپنے محل وچ لے گیا تے ملوک اپنی ماں نوں محلاں وچ لے آؤندا اے۔ کھڑک پہاڑ دے بادشاہ نے ملوک دی ماں کولوں وی معافی منگی۔ کھڑک پہاڑ دا بادشاہ مرن لگا تے اپنی بادشاہی ملوک دے حوالے کر دتی تے اوہ خوش خوش رہن لگ پئے۔ مینوں امید اے شہزادی تے ملوک دی داستان تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ ایہدے نال ای صادق بھٹی تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔